ہاں، کدھر جنی لگا پھرنا ایں؟ او میرے پیر ہیگا نکا۔ ہاں جی۔ ہے نا، توں بن کے جانا گواہ۔ ٹھیک ہے جی۔ میں بالکل تیار ہیگا، آپاں ہنے باہر چلنے ہیگے آں۔ آ جا۔ ٹھیک ہے جی، چلا۔ مولوی صاحب آ جاؤ۔ او یار ٹرن تے ڈئے آں، اینوں بڑیاں چھیتیاں نیں۔ او مولوی صاحب۔ ہاں، ہاں۔ او میرا نکاح دھیان نال پڑھائیں، او کوئی گڑبڑ نہ کر دئیں۔ او یار تیرا نکاح ہو جاوے گا۔ ہاں۔ تینوں بڑیاں اگاں لگیاں تے چھیتی لگی، ہن توں لے تے آیا نا۔ ہاں۔ ہن تیرا اج کنڈا کڈھ کے جاواں گا۔ گل سن۔ نکاح پڑھانا اے۔ میں نا تے او نالے تینوں حلوہ وی کھلاواں گا۔ او چلو، ہاں، میں پر ایہہ ہی، ہاں۔ مینوں فیس پوری چاہیدی اے۔ او فیس تینوں ودھ دیواں گا، تیری سوچ توں زیادہ دیواں گا۔ چلو، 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 چلو۔ آ جاؤ مولوی صاحب، آ جاؤ، بیٹھو، بیٹھو۔ چلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ایہہ کی حال ای؟ ٹھیک اے۔ ہور بابا جی؟ خیر۔ تگڑے جے؟ او کی حال اے بابا جی؟ تگڑے نیں، حاجی صاحب۔ ایہہ اوہ پیر اے جیہڑا اوتھے تھیڑی سائیڈ تے بیٹھا رہیا۔ او توں اینوں جاندا ایں؟ میں اینوں جاننا، میں ایہدے کول گیا ساں۔ کی لین؟ میں ایہدے کول اللہ اللہ کراون گیا ساں، مینوں آہندا تیرا تے میرے کول دو خسرے ہن۔ تے آپ سوہنی جنانی لئی بیٹھا اے، تھیڑی ایسے واسطے وچھائی رکھی اے۔ او حاجی صاحب۔ بابا، تسی جاندے اینوں؟ میں جاننا۔ اچھا۔ ہاں۔ او حاجی صاحب، گل سنو۔ ہاں جی۔ او جوڑیاں بندیاں نیں اسماناں تے۔ اچھا۔ او زمیناں تے نہیں بندیاں۔ اچھا، تیری جوڑی ایہدے نال بنی اے؟ او جے اللہ نے میری جوڑی بنا ہی دتی اے، تے سڑدے ساڈے تے خسرے پئے۔ او تہاڈی قسمت وچ، میں کی کراں، میرے موکل کہندے سن خسرے۔ چلو ٹھیک اے، ساڈیاں شرطاں ہن۔ ہاں، دسو، دسو، کی شرط اے؟ محلے دار ہاں۔ چلو، اک منٹ، ہن نکاح شروع کرن لگے آں تہاڈا۔ دسو، او حاجی صاحب، اپنی شرطاں دسو۔ ہاں، نکاح وچ آ جاساں نا، شرطاں۔ ہاں۔ میری سن لے گل۔ جی، جی۔ انہاں دیاں شرطاں بڑیاں اوکھیاں، تیرے کول نبھنیاں نہیں گیاں۔ او کی اوکھیاں؟ او انہاں کیہڑا کہنا کوئی اسمان توں تارے توڑ کے لیا۔ او بھائی، میری سن گل، انہاں نے آویں نا کی کچھ لکھا چھڈیا اے۔ ہاں، او کی کچھ لکھایا نیں؟ دسدا تینوں کوئی نہیں گا، نہ تینوں پتا، انہاں نوں پتا کہ انہا پیر ہیگا آ، انہاں اینیاں شرطاں ہی لکھا دتیاں نیں۔ تسی دسو کی شرطاں، دسو۔ او پہلی شرط ایہہ آ، ہاں جی، کہ سویرے اٹھدیاں بڈھی دیاں جھڑکاں لینیاں نیں۔ اوئے، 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 اوئے۔ توں لے لویں گا جھڑکاں؟ او کم تاں اوکھا اے چیمیا، روز جھڑکاں لینیاں۔ او دوسری شرط انہاں نے رکھی اے کہ دوپہرے روٹی کھان توں پہلے پنج جتے مارنے نیں کن پھڑا کے۔ اوئے یتیما۔ تیری نگاہ آ جاسی۔ او توں شادی کر رہیا ایں یا جنگ لڑ رہیا ایں، یا سارے محلے دیاں لعنتاں لینیاں نیں؟ او تیسری شرط انہاں ہور اوکھی رکھی اے۔ ہاں جی۔ ہیں، انہاں کہیا سون توں پہلے، ہاں، ایہہ بڈھی دے پیر دھو کے پینے نیں۔ اوئے ہوئے ہوئے۔ اوئے، اج کل تے گرمی آ، او پیراں چ بو ہی بڑی آندی، مولوی صاحب۔ او مر جاسی تیری۔ ہائے۔ مر جاوے۔ تے لیڑے وی توں دھونے آ، بچے وی توں سنبھالنے آ۔ اوئے، سارے کم میں کرنے تے فیر میں نکاح کیوں کر رہیا چیمیا؟ ہائے۔ بھائی، ہن گل ایہہ نا کہ ایہہ بابے نے شرطاں لکھائیاں نیں، مینوں نہیں پتا کیوں لکھائیاں۔ ایہہ تاں میں محلے دار ہاں، میری ایہہ بھتیجی اے۔ ہیں؟ کل توں اینوں چھڈ دیویں یا کوئی وادھا گھاٹا کر دے، تھوڑا اینوں بھا۔ او بابا۔ اس توں اگلی شرط وی سن۔ ہیں؟ ہاں۔ اگلی شرط ایہہ ای کہ بچیاں دا کھانا شانا ہر چیز توں پکانی اے تے کما کے وی توں لیاؤنا اے۔ اوئے اوئے، سارے کم میں کرنے۔ او بابا۔ ہاں جی۔ ایہہ کوئی بدلہ لے رہیا میرے توں، یا شرطاں لکھا رہیا اے؟ ارے، تیری شادی پئے کرنے آں۔ اوئے، چنگی شادی اے۔ او جو جہان دی مصیبت اے، او گند بلوٹ اے، توں میرے گھاٹے ویٹ کرو۔ عرشاں توں جوڑیاں بنیاں نیں، ساڈے ہتھ تے جڑے آ خسرے۔ ایہہ مینوں شک پیندا کہ تیرے توں کوئی بدلہ لوے بابا۔ او کوئی توں ہی دس دے۔ او چپ کر کے بیٹھا ایں، او کوئی فوتگی والے گھر آیا ایں، او پیر صاحب دے نکاح تے آیا ایں؟ او تے بھائی جی، کوئی ہتھولا کرو، ایہنیاں شرطاں سانوں نہیں قبول ہیگیاں۔ او بھائی میاں، میری سن گل، بڈھیاں اگے اوکھیاں لبھدیاں۔ آ بابا تن واری ایہدے کول گیا۔ بابا جی، کوئی شرطاں ہولیاں کر، بابا جی۔ او بھائی، میں گیا تے مینوں ایہنے آکھیا تیرا تے خسرا ہیگا اے۔ تے ہن ایہدی شادی پئے کرنا اے، ایہدی حق مہر کنا لوو ساڈے کول، حق مہر؟ ہاں، اگلی سن۔ حق مہر کنا لوو جے؟ حق مہر انہاں نے لکھایا ای اک پلاٹ 5 مرلے دا۔ او میرے کول تاں اپنا نہیں گھر، جھونپڑی جوگی جگہ نہیں، میں کتھوں 5 مرلے دیواں؟ خرید لویں۔ 7 تولے زیور لکھایا اے۔ اوئے اوئے اوئے، او میں تاں اج تک او سونے دا کوکا نہیں بنوا کے کن چ پا سکیا۔ پانی پی، تیرا پانی پی، پانی پی۔ دودھ ملائی پی لے۔ اوئے نکاح بڑا اوکھا اے مولوی صاحب۔ توں ہن ایہہ نکاح کرنا چاہنا کہ نہیں، سانوں ایہہ دس۔ ہاں بھئی، ہن گل ایہہ اے کہ اوہناں دیاں شرطاں آہ ساریاں ہیگیاں جیہڑیاں تینوں دس دتیاں نیں۔ باقی تیری کوئی شرط ہیگی تے توں وی دس دے ہور۔ مولوی صاحب، میری اک ہے شرط۔ ہاں۔ آخری گل رہ گئی اے۔ ایہہ میرے بچے نیں نا، ایہناں دے پیمپر وی ایہہ چینج کرے گا، ایہہ صاف کرے گا۔ لے، ہن اگلی گل کر۔ قبول اے تے دس دے، نہیں قبول تے تاں وی کوئی نہیں۔ ایہہ بچیاں دے پیمپر وی میں لاہنے کرنے۔ ہاں جی۔ او تیرے نال ہونی ایویں چاہیدی اے۔ او توں لوکاں نوں انھا بن کے بے وقوف بناندا رہیا۔ تے ہن آپ آیا نا قابو اج۔ ہیں؟ بڈھیاں لینیاں سوکھیاں کوئی؟ اے اللہ۔ قبول ہیگی، اپنا کیتی رکھیں۔ کیتی رکھاں؟ کیتی رکھیں، کر لے۔ اچھا بھائی انے پیرا، او توں لوکاں نوں تھک لاندا سی، او توں لوکاں نوں جھوٹے تعویذ دیندا سی، تے ایہہ ہن تیرے گاٹے مصیبت پے گئی اے، جھوٹ دے گاٹے پے گئی اے، توں ایہنوں نبھا۔ میں کراں گا، کراں گا، میں قبول اے۔ ایہہ میں تیرا رشتہ نہیں ہون دینا، جنا چر مینوں نہ سواری توں بھال دتی۔ او تینوں وی بھال دیواں دے، پہلے ساڈا تے ہو لین دے۔ ہن توں بابا نواں کٹا کھولی کھلا ایں۔ نہیں، نہیں، ایہہ کم ہونا ای نہیں۔ او نہیں، نہیں، او تینوں کوئی لبھ دیساں، او تیرا جمدا جیوے، او تیرا جمدا جیوے لبھ لواں گا۔ چلو ٹھیک اے۔ ہاں۔ ٹھیک اے۔ ٹھیک اے۔ چلو۔ اوئے راضی اے خسرے تے؟ اچھا، اچھا، نہیں، نہیں، نہیں۔ او توبہ، توبہ۔ زنانی اے نا، توں خسرا۔ ہاں، ہاں، لبھ دیاں گا۔ او تیرا جمدا جیوے، او تیرا جمدا جیوے، لبھ دیاں گا۔ چلو جی، نکاح شروع کرو۔ کرو، کرو، کرو۔ کرو، کرو۔ ہاں بھئی۔ ایہہ صائمہ تینوں قبول اے؟ قبول اے۔ ہاں، صائمہ تینوں قبول اے؟ قبول اے، جلدی کرو۔ قبول ای پچھدے رہسیں۔ ہاں جی، تہانوں چھبو قبول اے؟ قبول اے۔ قبول اے؟ قبول اے۔ ہاں، چلو جی، قبول اے۔ تے ہن سارے گلے لگو تسی آپس چ دوویں جنے۔ تسی چاچا اٹھ کے مبارک۔ اوئے، کدھر مبارکاں دیندا پھرنا ایں؟ او بابا۔ ہاں، مبارک ہووے۔ او خیر مبارک ہووے۔ ویکھ لے، میرے نال چنگا نہیں توں کیتا۔ او توں فکر نہ کر۔ اچھا۔ ہاں۔ چلو ٹھیک۔ او بابا۔ ہاں جی۔ او گل سن، توں گھبرا نہیں۔ ہاں۔ او تیری واسطے میں کوئی خسرا لبھساں۔ ہاں۔